ابراہیم دی شان دساں، ابراہیم دی شان دساں، کھول رب دا قرآن دساں، خلیل اللہ دا ہے اعزاز ملیا، وچ قرآن گوائیاں نے، ابراہیم دی شان دساں، کھول رب دا قرآن دساں، خلیل اللہ دا ہے اعزاز ملیا، وچ قرآن گوائیاں نے، لٹا کے سب کچھ رب دی خاطر اچیاں شاناں پائیاں نے، ابراہیم دی شان دساں، کھول رب دا قرآن دساں، رب دا پیارا توحید سناوے، رب دا پیارا توحید سناوے، بتانوں بھی توڑی جاوے، لٹا کے سب کچھ رب دی خاطر اچیاں شاناں پائیاں نے، رب دا پیارا توحید سناوے، بتانوں بھی توڑی جاوے، سب تکلیفاں سہندا جاوے، نالے اگ وچ چھلانگاں لائیاں نے، رب دی خاطر سب کچھ لٹا کے اچیاں شاناں پائیاں نے، اگ چو کڈ کے رب سونے نے، اگ چو کڈ کے رب سونے نے، صحیح سلامت کھلار دیتا، ابراہیم نے رب دی خاطر چھوڑ اپنا گھر بار دیتا، ابراہیم دی شان دساں، کھول رب دا قرآن دساں، ازمائشاں وچوں کڈ کے مولا، ازمائشاں وچوں کڈ کے مولا، دتیاں بڑیاں بلائیاں نے، لٹا کے سب کچھ رب دی خاطر اچیاں شاناں پائیاں نے، بڑھاپے وچ اولاد دے کر، بڑھاپے وچ اولاد دے کر، رب نے پھر آزمایا سی، اسماعیل نو قربانی لئی رب دے نبی لٹایا سی، اسماعیل نو قربانی لئی رب دے نبی لٹایا سی، اسماعیل بچا کے رب نے ہے دمبے تے چھریاں چلوائیاں نے، ابراہیم دی شان دساں، کھول رب دا قرآن دساں، خلیل اللہ دا اعزاز ملیا، وچ قرآن گوائیاں نے، ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تحمیدات، تعجیبات اسے ایک اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص، انگنت بے شمار لا تعداد بے دو حساب درود و سلام دیا بارشہ ہوں، امام الاولین، امام الآخرین، امام القبلتین، امام الثقلین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دی، صاحبو ساتھیو بزرگو، سننے والی معززات مستورات ممتا سے لبریز اسلامی روحانی ماں اور بہنوں، اللہ رب العالمین دی بارگاہ دندر التجا ہے، پروردگار عالم ساڑا ساریاں دا اجدہ مل بیٹھنا، خطبہ جمعہ سننا سنانا اپنی بارگاہ دندر قبول و منظور فرما کے ذریعہ نجات بنائے۔ حضرات محترم، باپ بیٹے دا رشتہ اللہ تعالیٰ نے ایک انوکھا رشتہ بنایا ہے، باپ بیٹے دا رشتہ بڑی محبت والا، بڑی عقیدت والا، بڑی الفت والا، اس رشتے دی مثال اگر سورۃ یوسف پڑھو گے
یعقوب علیہ السلام اور یوسف علیہ السلام باپ اور بیٹے دی پیار محبت عقیدت دی ملے گی. ایک واقعہ نہیں ہے. نوح ونادى نوح ابنه، نوح پیغمبر دا واقعہ پڑھو گے باپ بیٹے دی محبت عقیدت الفت ملے گی. سورۃ صافات اٹھاؤ گے جڑے دن گزر رہے نے ابراہیم اور اسماعیل علیہ السلام علیہ مجمعین دی محبت پیار عقیدت الفت دی مثال ملے گی. حضرات محترم، نبی کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت پڑھو گے تو اپنے بیٹے نو اپنے ہتھاں تے اٹھایا ہے تو کہتے ہیں ابراہیم غم بڑا ہے، دکھ بڑا ہے، لیکن اپنی زبان دے اندروں کوئی ایسا جملہ نہیں نکالاں گا جا رب دی ناراضگی دا سبب بن جائے. پتہ چلیا کہ اے باپ بیٹے دا رشتہ ہے ہی محبت والا ہے، ہی عقیدت والا ہے، ہی الفت والا. گزشتہ خطبہ جمعۃ المبارک دے اندر ساری بات اس تک پہنچی سی کہ حضرت ابراہیم علیہ السلام اپنی اولاد اسماعیل اور اپنی بیوی ہاجرہ نو لے کے جدو بیابان جنگل دے اندر چھاڑ کے واپس مڑے نے نا تے ماں دی ممتا سی، جنگل بیابان سی، تصورات دی دنیا دے اندر بندہ جا کے دیکھے نا کہ یار کتنا بڑا مشکل کام ہے. انہاں آواز دیتی ابراہیم اپنی مرضی دے نال چھڑ کے جا رہے ہو یا رب دی مرضی دے نال؟ پہلے جدو آوازیں دیتیاں نے ابراہیم کیوں چھڑ کے جا رہے ہو کوئی جواب نہیں دیتا. ماں جی ہاجرہ نے آخری جو کلمہ کیا ہے، آخری جو تکلم کیتا ہے کیا ہے کہ ابراہیم اے دسو اپنی مرضی دے نال چھڑ کے جا رہے ہو یا رب دی مرضی دے نال؟ ابراہیم علیہ السلام نے اشارہ کیتا ہے کہ رب دی مرضی دے نال تہانوں بیابان جنگل دے اندر چھڑ کے جا رہے ہیں. اور جگو اپنی اولاد تو آرڈر ہوئے نے نا رب دے سامنے ایک دعا رکھیے، رب دے سامنے ایک التجا رکھیے. آؤ اس دعا تو قرآن پاک دا آغاز کریے. اپنی بات دا آغاز کرنے دعائے کہ اللہ تعالیٰ میں جو کچھ بیان کرا سیرت ابراہیم دے اندروں جتنے بھی اسباق ملتے نے گزشتہ 2 جمعۃ المبارک تو تسی سن رہے ہو سیرت ابراہیم. اللہ تعالیٰ مینوں اور تہانوں او اسباق اپنی زندگی دے اندر اپنان دی توفیق عطا فرمائے. غور کرنا، توجہ کرنا. حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینے اتر تے قرآن نازل فرمایا. اللہ فرماندے نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون. حضرت ابراہیم علیہ السلام آرڈر ہوئے نے اللہ دے سامنے التجاواں کر دینے اے اللہ بیابان جنگلے اللہ تہاڈی ازمائش تے تہاڈا حکم ہے. اللہ اپنی اولاد نو چھڑ کے جا رہے ہاں تہاڈے آسرے تے. ربنا لیقیموا الصلاة اللہ میری خواہش تے تمنا تے آرزو ہے میری اولاد نماز دی پابند بن جاوے. اللہ میری اولاد تہاڈی تابعدار بن جاوے. اللہ میری اولاد تہاڈی عبادت کرن والی بن جاوے. مرکز دار السلام دے اندر آن والے میرے برادر میرے بزرگ میری
فیما بینا بہترین سبق سیرت ابراہیم دے اندروں ملدا ہے کہ اپنی اولاد دی نماز دی فکر کرنی ہے۔ ایک بندہ 5 وقت دا نمازی ہے، ایک بندہ 5 وقت دی اذان دین والا ہے، ایک بندہ 5 وقت مسجد دی صفائی کرن والا ہے، او دی اولاد نمازی نہیں، او دی اولاد نماز نہیں پڑھ دی۔ حق تے فرض ہے بندہ کہ او بندہ اپنی اولاد نو نمازی بناوے، اپنی اولاد نو نماز دی دعوت دے وے، اپنی اولاد دے دل دے اندر نماز دی فکر پیدا کرے۔ حضرت ابراہیم ربنا لیقیم الصلاۃ، ربنا لیقیم الصلاۃ، اللہ اے ازمائش دے اندر تہاڈا خلیل پورا اتر گیا ہے، اللہ اے ازمائش بھی من لئی ہے، اللہ تہاڈا حکم بھی من لیا ہے، لیکن میں خلیل دی عرض ہے، میں خلیل دی خواہش ہے، میں ابراہیم دی تمنا ہے، میں ابراہیم دی آرزو ہے، ربنا لیقیم الصلاۃ، اللہ میری اولاد نو نمازی بنا دے۔ حضرات صحیح بخاری دی روایت ہے، نبی کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے ہر بندہ اپنی رعیت دا حکمران ہے، کلکم راعی کلکم مسئولا عن رعیتہ، قیامت والے دنوں دی رعیت دے بارے سوال کیتا جائے گا۔ ایک باپ ہے تے اپنی اولاد دا حکمران ہے، ایک باپ ہے تے اپنی اولاد دا نگران ہے، اگر اج نمازی نہیں بنائے گا کر رب دی عدالت دے اندر سوال کیتا جائے گا، کلکم مسئولا عن رعیتہ۔ نبی کائنات فرماندے نے ہر بندہ اپنی رعایت دا جواب دین دا پابند ہوئے گا، جواب دینا پائے گا اولاد نو نمازی کیوں نہیں بنایا، جواب دینا پائے گا بھائیاں تے نگران سے تے چھوٹے بھائیاں نو نمازی کیوں نہیں بنایا، جواب دینا پائے گا اوے بڑھیا اپنی بیٹیاں تے بیٹیاں دا نگران سے نمازی کیوں نہیں بنایا، کالج دے اندر پڑھا لیا نے، یونیورسٹیاں دے اندر پڑھا لیا نے، ربنا لیقیم الصلاۃ۔ سیرت ابراہیم دا اہم سبق تے اہم نکتہ تے اہم فکر ہے کہ نمازی کیوں نہیں بنایا۔ حضرات اج وقت ہے اپنی اولاد دی فکر کرو، اگر اج ساڈی اولاد مسجد دے اندر نماز آ کے پڑھتی ہے تے الحمدللہ ساڈے تو بڑا کوئی خوش نصیب نہیں ہے۔ اگر اسی آپ نمازاں پڑھی جاندے ہاں اولاد نو نماز دی دعوت تے فکر نہیں دیندے، پھر اے دے بارے سوچنا چاہیدا ہے، اے دے بارے غور کرنا چاہیدا ہے، اے دے بارے توجہ کرنی چاہیے۔ کلکم مسئولا عن رعیتہ۔ حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے نو چھڑ کے چلے گئے نے۔ حضرات پانی ختم ہویا، تسی پچھلے جمعے سارا واقعہ سن لے آئے۔ چلتے چلتے حضرت اسماعیل علیہ السلام حضرت ابراہیم دا معمول ہویا کردہ ہر 6 مہینیاں دے بعد، 7 مہینیاں دے بعد، 4 مہینیاں دے بعد، 8 مہینیاں دے بعد گاہے بگائے چکر لگا جاندے، حضرت اسماعیل دا حال پوچھ جاندے، حضرت اسماعیل دی صحت دریافت کر جاندے، اپنی بیوی بچے دا حال دریافت کر کے واپس چلے جاندے۔ اللہ تا قرآن بیان کرتے فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى۔ حضرت ابراہیم علیہ السلام نو اس طرح خواب آنا شروع ہو گئے، فلما بلغ معه السعي، مفسرین بیان کرتے نے حضرت اسماعیل علیہ السلام دی عمر 12 یا 8 یا 13 یا 14 سال مختلف عمر بیان کیتی گئی ہے۔ جدو اس عمر تک پہنچے نے نا فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى۔ خواب دے اندر دیکھتے نے کہ میں اپنے بیٹے نو اللہ دی راہ تے قربان کر رہے
رہا ماں، میں اپنے بیٹے نو اللہ دی راہ تے ذبح کر رہا ماں، میں اپنے بیٹے نو اللہ دی راہ تے قربان کر دیتا ہے۔ چلتے چلتے حضرت اسماعیل دے کول آئے نے، آ کے کہندے نے میرے پیارے بیٹے یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری، اے میرے پیارے بیٹے جان میں خواب دے اندر دیکھیا ہے کہ میں تینوں اللہ دی راہ تے قربان کر رہا ماں، میں تینوں اللہ دی راہ تے ذبح کر رہا ماں۔ مرکز دارالسلام دے اندر آن والے حضرت توجہ دے نال بات سنیا دے، حضرت ابراہیم دے جملے کہن دی دیر سی، بیٹے نے نہیں کیا باپ جی پہلے 6 مہینے دے بعد تے ملن واسطے آم دے ہو، باپ جی 8-10 مہینے دے بعد ملن واسطے آم دے ہو، آج گئے ہو تے کہم دے ہو میں تینوں اللہ دی راہ تے قربان کر رہا ماں، میں تینوں اللہ دی راہ تے ذبح کر رہا ماں۔ حضرات جیسے جملے نہیں کہ میں تہانوں پچھلے جمعے دے اندر لے کے جانا چاہنا ماں، میں پچھلے جمعے دے اندر ہی بات کی سی، حضرت ابراہیم نے اپنے باپ نو دعوت دیتی ہے تے باپ کہندہ ابراہیم میں تینوں رجم کر دیاں گا، ابراہیم چلا وطن ہو جا میری اکھاں تو دور ہو جا، تے بڑے پیار دے نال کہندی نہیں قال السلام علیک قال السلام علیک یا ابت یا ابت، اپنے باپ نو یا ابت اے میرے ابا جان کہہ کے بلام دے رہنے، آج اپنی اولاد نو کہندے نے میں تینوں ذبح کرنا ہے، میں تینوں اللہ دی راہ تے قربان کرنا ہے، تے اولاد بھی کہندی یا پتی فعل اے میرے ابا جان جو تہانوں حکم ہویا ہے کر گزرو، یا پتی فعل ما تؤمر یا پتی فعل ما تؤمر۔ حضرت اسماعیل دا جواب ہے میرا ذہن کہندہ ہے، میرا ناقص علم کہندہ ہے، جدو حضرت ابراہیم اپنے باپ دی تابعداری کر دینے، جدو حضرت ابراہیم اپنے باپ دا عزت احترام کر دینے، اللہ نے کیا ہوئے گا ابراہیم آج باپ تو تابعداری کرتا ہے، آج باپ نے تینوں آگ دے اندر سٹیا ہے، آج باپ مخالفان دی صف دے اندر کھڑے آئے، حضرت ابراہیم جی وقت آئے گا، حضرت ابراہیم جی دن آنگے، اسی انج دی اولاد تو آنو دے آنگے، تو سیو جی گردن تے چھری بھی رکھ دو گے، اولاد اف نہیں کرے گی، اولاد سی نہیں کرے گی۔ یا بتی فعل ما تؤمر یا بتی فعل ما تؤمر، ابو جان جو تو آنو حکم ہویا ہے کر گزرو۔ حضرت زیوکار باپ دے نال احترام دا رشتہ انج دا ہونا چاہیدہ ہے۔ حضرت ابراہیم مثالی باپ نے، حضرت ابراہیم مثالی باپ نے تے اسماعیل مثالی بیٹا ہے۔ اللہ دی قسم تربیت کنے کی تھی، ماں نے تربیت کی تھی ہے، ماں نے اپنی اولاد نو باپ کے خلاف نہیں اکسایا، اے نہیں کہا اسماعیل تو پیدا ہویا ہے تیرا باپ تینو جنگل دے اندر چھڑ کے چلا گیا ہے، اے نہیں کیا اسماعیل تو پیدا ہویا ہے تیرا باپ تینو چھڑ کے چلا گیا ہے تے پانی ختم ہو گیا ہے، تیری ماں توڑا لگام دی رہی ہے، تیری ماں سسکیاں لین دی رہی ہے، تیری ماں تڑپ دی رہی ہے، نہیں کہ اللہ دی قسم ہے کوئی کالج نہیں ہے، کوئی یونیورسٹی نہیں ہے۔ حضرت اسماعیل دی تربیت ماں نے کی تھی ہے، ماں دی گود پہلی درسگاہ تربیت والی، تاں تے علامہ اقبال دی روح تڑپیے تے کہندہ ہے فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی، کس نے سکھلائے اسماعیل کو اداب فرزندی، ماں نے اپنے باپ کے خلاف اولاد نو نہیں اکسایا۔ حضرت زیوکار باپ آیا ہے، باپ نے کیا ہے میں قربان کرنا ہے، یا بتی فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔ باپ جی جو حکم ہویا ہے کر گزرو، میں نو صبر کرن والیاں دے اندر پاؤ گے، میں انشاءاللہ پورا صبر کروں گا، میں صبر کر کے تمہانوں دکھلاواں گا۔ حضرت زیوکار کیڑا ابراہیم تے کیڑا اسماعیل ہے، اللہ دی قسمیں کتنے ظلم ہوئے نے۔ ایک بات ذہن دے اندر رکھیا جے، ان مع العسر یسرا، ان مع العسر، ہر تنگی تو بعد آسانی ہویا کر دیئے، ہر مشکل تو بعد آسانی ہویا کر دیئے۔ ویکھ دے نہیں سرما جدو تک پیسیا نہیں جاندہ، اکھاں
دے اندر نہیں آندا، اے سونے نو نہیں دیکھ دے، جدوں تک بٹھی دے اندر نہیں جاندا تے خواتین دے ہتھاں دے اندر نہیں آندا۔ حضرات زی وقار مشکل کڈنی پیندی ہے، امتحان پاس کرنے پیندے نے، تے کیڑا امتحان ہے جڑے ابراہیم علیہ السلام تے نہیں آیا؟ ہن آسانیاں ہون والیاں نے، ہن آسانیاں دا سفر شروع ہون والا ہے۔ کیڑا امتحان ہے جڑے ابراہیم تے نہیں؟ وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا۔ میرا رب بھی ایک گل کہن تے مجبور ہو گیا ہے۔ حضرات پیغمبر جی اپنی زبان کھولو نا، پیغمبر جی یہ قرآن تواڈے سینے تے نازل کیتا ہے، پڑھ کے صحابہ نو سناؤ نا۔ اسی ابراہیم نو جڑے معاملے دے اندر ازمائش دے اندر ڈالا ہے، ابراہیم نو جڑی مشکل دے اندر ڈالا ہے، فَأَتَمَّهُنَّ ابراہیم کامیاب تے کامران ہویا ہے۔ حضرات زی وقار ہن اپنے بیٹے نو لے کے تے نکل گئے نے، سَتَجِدُنِي انشاءاللہ من الصابرین۔ فَلَمَّا أَسْلَمَا وَتَلَّهُ لِلْجَبِينِ وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا إِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ إِنَّ هَذَا لَهُوَ الْبَلَاءُ الْمُبِينُ وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ۔ اللہ دی قسم دل کردہ ہے اے آیتہ پڑھتے جائیے تے جمعے دا اختتام ہو جائے، اے آیتہ پڑھتے جائیے تے نام دا ترجمہ کر دے جائیے۔ اللہ دی قسم رب نے کتنی بڑی ازمائش دے اندر ڈالا ہے، کتنی بڑی ازمائش دے اندر ڈالا ہے۔ قربان جاواں ابراہیم علیہ السلام دے صبر تے بصیرت تو فلما اسلما وتلہ للجبین، بیٹے تے باپ دی بات چل دی جا رہی ہے، آپس دے اندر گفتگو چل دی جا رہی ہے۔ بیٹا کہندے باپ جی مینوں جبین دے بل لٹا دینا ہے، مینوں اس طرح زمین تے جدو لٹاؤ گے نا میرا چہرہ اپنے ول نہیں کرنا، میں تڑپاں گا تہاڈے کول برداشت نہیں ہوئے گا۔ اے رب دی ازمائش تے رب دا حکم ادھورا نہ رہ جائے۔ اللہ دی قسمیں جڑی اولاداں نیک ہوندیاں نے، جڑی اولاداں اپنے باپ دی عزت دا خیال رکھ دیا نے، او اپنے باپ دی احترام دا بھی خیال رکھ دیا نے، او کہندیاں نے کہ ساڈے باپ دی عزت اس طرح زمین دے اندر ہی نہ مل جائے، ساڈے باپ دی پگڑی گلیاں دا ککھ نہ داڑھی تے کوئی گل نہ جائے، ساڈے باپ تے چٹے جوڑے تے کوئی گل نہ جائے۔ فلما اسلما وتلہ للجبین ونادیناہ ان یا ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین۔ اپنے بیٹے نو لٹا لیا ہے۔ حضرات دے اندر اختلاف ہے، کچھ علماء کہندے نے کہ حضرت ابراہیم نے چھری چلائی ہے، کچھ مفسرین کہندے نے کہ چھری نہیں چلائے، کچھ مفسرین کہندے نے کہ دمبا ذبح ہویا ہے، لیکن بہترین تے راج موقف ہے یہ ان ھذا لہو البلاء المبین وفدیناہ بذبح عظیم۔ رب فرماندے نے بہت بڑی ازمائش سی، اس بڑی ازمائش دے اندر قد صدقت الرؤیا، ابراہیم نے خواب پورا کر دکھایا ہے، ابراہیم نے اس خواب دی تصدیق کر دکھائیے۔ انا کذالک نجزی المحسنین، اسی نیکی کرن والے نو جزا دیندے ہاں۔ ان ھذا لہو البلاء المبین وفدیناہ بذبح عظیم۔ اٹھاؤ نا ابراہیم دی سیرت، اٹھاؤ نا قصص الانبیاء، انبیاء دے قصے پڑھو نا۔ اللہ دی قسم جو ازمائش ابراہیم تے آئی ہے، جو دکھ تے پریشانی ابراہیم تے آئی نے، کسے پیغمبر تے نہیں آئیاں۔ اللہ فرماندے نے ان ھذا لہو البلاء المبین، اے بہت بڑی ازمائش آئی ہے ساڈے خلیل تے۔ وفدیناہ بذبح عظیم، جدو اپنے بیٹے نو لٹا لیا ہے تے اسی ایک فدیہ بھیج دیتا ہے، اسی ایک قربانی والا جانور بھیج، وفدیناہ بذبح عظیم، اسی ایک فدیہ بھیج دیتا ہے تے اسماعیل نو بچا لیا ہے۔ اسی آسمان تو اعلان فرمائے
وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ۔ ابراہیم جی تسی گزر جاؤ گے تو ہاڑی اولاد گزر جائے گی، تو ہاڑی نسل ختم ہو جائے گی۔ وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ۔ ایک قربانی آخری دن تک رہے گی، ایک قربانی قیامت دی دیواراں تک رہے گی، ایک قربانی قیامت دی صبح تک رہے گی۔ اللہ فرماندے نے سلام علی ابراہیم، سلام علی، سلامتی ہووے ابراہیم جی تواڈے تے، ابراہیم جی تواڈے تے سلامتی ہووے۔ تے میرے اللہ نے پھر انعام کر کے بھی دس دیتا ہے۔ اللہ فرماندے نے واتخذ اللہ ابراہیم خلیلا، اسی ابراہیم نو اپنا دوست یار بنا لیا ہے۔ حضرت ابراہیم دے بارے واتخذوا من مقام ابراہیم مصلی، جتھے ابراہیم دے قدم لگے نے اسی جائے نماز بنا دیتا ہے۔ انہاں ساری آیتاں در ترجمہ لے دل نے میری تواڈی زبان دے اندر کیتا ہے، کہندا ہے کہ یا رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا، کہ یا رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا، کر کے حکم دی تعمیل میرا پیارا اسماعیل تابعدار ہو گیا۔ حکم خدا دا ہویا جس دم بولے آپ خلیل، چل بیٹے کر تیاری منگیا رب جلیل، ہنس کے بولے جوان جلدی کرو ابو جان میں تیار ہو گیا۔ حکم خدا دا ہویا جس دم بولے آپ خلیل، چل بیٹے کر تیاری منگیا رب جلیل، ہنس کے بولے جوان جلدی کرو ابو جان میں تیار ہو گیا۔ امڑی نے بھی لال اپنے نو چامنال سجایا، جان دیواری لخت جگر نو سینے نال لایا۔ میری پیاری امی جان، میری پیاری امی جان تیرا اللہ نے گبان میں خریدار ہو گیا، کہ یا رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا۔ باپ تے بیٹا نکلے جس دم کر کے خوب تیاری، چوری پیٹے تے گلے تے چلائی بولے آپ غفارے، چوری کٹے انوال ہویا تم بنگلال بے قرار ہو گیا۔ حکم خدا دا ہویا جس دم بولے آپ خلیل، رب فرمایا اے پیغمبر گل یاد رکھی ایک میری، روز قیامت تئی ہو سی قربانی سنت تیری۔ میرے پاک قرآن وچ واقعہ بیان یادگار ہو گیا۔ قال اللہ تعالی ان هذا لهو البلاء المبین وفدیناه بذبح عظیم وترکنا علیہ فی الآخرین سلام علی ابراہیم۔ حضرت ذیوکار بس ابراہیم علیہ السلام واپس چلے جاندے نے۔ حضرت اسماعیل دی عمر بڑھتی جا رہی ہے، ادھر حضرت حاجرہ علیہ السلام فوت ہو جاندیاں نے، حضرت اسماعیل نو جدائیاں دے کے چلیاں جاندیاں نے، ادھر اسماعیل علیہ السلام جوانی تے مراحل تے اندر پہنچ جاندے نے۔ قریب مکے دے قریب رہن والے لوگاں نے حضرت اسماعیل دی شرافت تے حیا ویکھ کے اپنی بیٹی دا رشتہ دے دیتا ہے۔ حضرت ذیوکار دن گزرتے جا رہے ہیں، حضرت ابراہیم دے ذہن دے اندر بات آئی ہے، اپنی اولاد دی یاد آئی ہے، اپنی اولاد دی تڑپ دل دے اندر پیدا ہوئی ہے۔ حضرت ابراہیم نے سفر کرنا شروع کر دیتا ہے، اپنی اولاد اسماعیل نو ملن واسطے آ رہے ہیں۔ حضرت ذیوکار چلتے چلتے اسماعیل دے گھر مکے دے اندر پہنچے نے، لوگوں کو پوچھتے پوچھتے گھر دے اندر پہنچے نے، آ کے آواز لگائی اسماعیل اسماعیل اسماعیل۔ جواب دین والے نے جواب دیتا ہے گھر دے اندر اسماعیل دی بیوی موجود ہے۔ آ کے کہندی اسماعیل گھر دے اندر نہیں نے، آ کے بابا جی بیٹھے نے نا تے کوئی پانی نہیں پوچھیا، بابے دی کوئی شیوا نہیں کیتی ہے، بابا جی دی کوئی خدمت نہیں کیتی ابراہیم علیہ السلام دی۔ حضرت ابراہیم کہندے نے بیٹے سنا گزارا کس طرح ہو رہا ہے۔ دوسرا سبق سیرت
ابراہیم دا کہن لگی کوئی گزارا نہیں ویکھو نا کدھر کھانا مل جاندا ہے تے کدھر نہیں ملدا کدھر کھان نو کوئی چیز مل گئی تے کدھر نہیں ملی حضرت ابراہیم علیہ السلام کہندے نے ٹھیک ہے آپس دے اندر گزر بسر کیسا ہو رہا ہے بس ٹھیک ہے نظام چل رہا ہے حضرت ابراہیم علیہ السلام کہندے نے جدو اسماعیل آوے تو میرا پیغام دینا ہے کہ اپنی چوکاٹ بدل دیو اپنی چوکاٹ نو تبدیل کر لو حضرت زی وقار اس طرح حضرت ابراہیم واپس چلے جاندے نے حضرت اسماعیل علیہ السلام آئے نے ماں باپ دی خوشبو بندے نو آ جاندی ہے اگر دل صاف ہوئے دل کے اندر باپ دی تڑپ ہوئے تے بندہ ماں باپ دی خوشبو نو محسوس کردا ہے اسماعیل آ کے پوچھتے نے تے باپے میرے دی خوشبو آندی ہے کہن لگی ہاں ایک بڑھلا جا باپا آیا ہے رتی داڑھی ہے تے گھر دے اندر آیا ہے میں کوئی دی خدمت نہیں کی تھی میرے کو سوال کیتے نے میں کیا کوئی روز بسر اچھا نہیں ہو رہا کہندے نے کہ اپنی چوکاٹ نو بدل دینا ہے حضرت اسماعیل علیہ السلام نے اپنی بیوی نو طلاق دے دیتی ہے حضرات جڑی عورت رب دی ناشکری ہوے انہوں گھر دے اندر نہیں رکھنا چاہیے لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَإِن كَفَرْتُمْ مِنْ عَذَابِي لَشَدِيدٌ جڑی عورت رب دی ناشکری ہے تیری میری کیسے شکر گزار ہو سکتی ہے جڑی عورت رب دی ناشکری کرن والی ہے عورت بلولا خامن دی ناشکری کرن والی ہے جڑی خامن دی ناشکری کرن والی ہے او خامن دی نافرمان ہے تے رب دی نافرمان ہے لہذا جی عورت بندے تے گھر تے اندر مومن بندے تے گھر تے اندر نہیں رہ سکتی حضرت ابراہیم علیہ السلام واپس چلے گئے نے انہوں نے اپنی بیوی نو طلاق دے دیتی ہے دن گزرتے گئے نے پھر شادی کر لئی ہے پھر باپ دے دل تے اندر تڑپ پیدا ہوئی ہے پھر باپ دے دل تے اندر بیٹے دی تڑپ پیدا ہوئی یاد آئیے تے پھر سفر کرنا شروع کر دیتا ہے چلتے چلتے پھر مکے تے اندر آ گئے نے آ کے اس طرح گھر تے اندر بیٹھے نے بیوی نے آ کے بڑی خدمت کیتی ہے بابا جی دے نال بڑی محبت تے عقیدت تے الفت کیتی ہے بابا جی نو کہ بابا جی بڑا سفر کر کے آئے ہو اور تمہارے واسطے پانی تے انتظام کریے روز مرہ ضروریات زندگی جڑی ہم نے بندہ سفر تو آوے تے جڑے لوازمات بندے نو چاہی دینے وہ پورے کیتے نے تے باپ کہنے لگا بیٹے سناؤ روز و بسر کس طرح دا ہو رہا ہے بابا جی الحمدللہ اللہ تی ذات دا بڑا کرم ہے بابا جی اللہ تی ذات دا بڑا شکر ہے لوگ سبزیاں تے دالا کھان دینے تے اسی گوشت کھان دیا لوگ سبزیاں کھان دینے تے اسی پرندیاں دا گوشت کھان دیا اللہ تی ذات دا بڑا لکھ واری شکر ہے حضرت ابراہیم کہندے نے کہ میرے بیٹے نو پیغام دینا ہے چوکاٹ ہون بالکل درست ہے ہون چوکاٹ نو بدلن دی ضرورت نہیں ہے حضرت ابراہیم واپس چلے جاندے نے حضرت اسماعیل علیہ السلام واپس آئے نے پیغام ملے آئے کہ چوکاٹ بہترین ہے چوکاٹ نو بدلن دی ضرورت نہیں حضرت اسماعیل نے اللہ دا شکریہ ادا کیتا ہے حضرت زی وقار دن گزرتے گئے نے اللہ نے حکم فرمائے ابراہیم جی جاؤ نا مکے دے اندر گھر دی تعمیر کر دیتی جائے بیت اللہ دی تعمیر کرن واسطے حضرت زی وقار نے حضرت ابراہیم نے سفر بننا شروع کر دیتا ہے طوفان لوط جدو آیا ہے جڑا بیت اللہ دے نام و نشان بالکل ختم ہو گئے نے حضرت ابراہیم علیہ السلام چلتے چلتے دوبارہ آئے نے آ کے دیکھتے نے اسماعیل پہاڑ دی اوڑ بیٹھا ہے تے تیر اندازی کر رہا ہے تیر تے نشانہ بنا رہے نے حضرت ابراہیم کہندے نے اسماعیل اللہ تے گھر دی تعمیر کرنی ہے مدد کرو گے میرے نال اللہ تے گھر دی تعمیر کرو گے جی جی بابا جان اللہ تے گھر دی تعمیر ضرور کرانگے حضرات رب تے گھر دی تعمیر جاری ہے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ حضرت ابراہیم تعمیر کرتے جا رہے نے مستریاں والا کام کر رہے نے حضرت اسماعیل مزدوراں والا کام کر رہے نے ابراہیم تعمیر کیتے جا رہے نے اسماعیل پتھر پکڑائی جا رہا ہے اسماعیل گارا پکڑائی جا رہا ہے مرکز دارالسلام دے اندر آنے والے
والے میرے برادر تے میرے بزرگ میرے ویر اللہ تے گھر دے نال محبت کری دی ہے اللہ تے گھر دے نال عقیدت دی الفت کری دی ہے اللہ دی قسمیں اللہ دا خصوصی انعام ہوندے انہاں لوگاں تے اللہ انہاں لوگاں دے نال محبت کردا ہے جڑے لوگ اللہ تے گھر دے نال محبت کردے نے کتے یاد آئی مینوں نبی کائنات دی صحیح حدیث نبی کائنات فرماندے نے جڑا بندہ رب تے گھر دی خبر رکھدا ہے رب تے گھر دا خیال رکھدا ہے رب تے گھر دی صفائی کردا ہے رب تے گھر دے نال محبت کردا ہے او دے ایمان دی گواہی دے دیو او دے ایمان دی گواہی بلولا دے دیو حضرات زی وقار اللہ تے گھر دے نال محبت کرن والا بندہ بے ایمان نہیں ہو سکدا اللہ تے گھر دے نال محبت کرن والا بندہ کھوٹا نہیں ہو سکدا اللہ تے گھر دے نال محبت تے خیال تے خبر گیری رکھن والا بندہ پکا مومن ہویا کردا ہے حضرت ابراہیم تعمیر کرتے جا رہے نے ایک پتھر دی ضرورت کہندے نے اسماعیل جاؤ نا ایک خوبصورت جا پتھر تلاش کر کے لے آؤ ایک خوبصورت جا پتھر ایتھے بیت اللہ دے اندر لگانا ہے حضرات زی وقار قربان جاواں ابراہیم دی مستری ہون تے قربان جاواں اسماعیل تے مزدور ہون تے اللہ نے اپنی جنت دے اندر حجر اسود بھیج دیتا ہے حضرات زی وقار اس طرح تعمیر مکمل ہو گئی ہے پھر اپنے رب کے سامنے التجا کر دینے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا رَبَّنَا تَقَبَّلْ مِنْ اللہ اگر توفیق دے دے اللہ تے گھر دی صفائی کرن دی اللہ گھر دی خدمت کرن دی توفیق دے دے فخر نہیں کرنا مان نہیں کرنا غرور نہیں کرنا اللہ تے گھر دی صفائی کر کے ہر نیک عمل کر کے کی کہنا ربنا تقبل منا ربنا تقبل منا ربنا اللہ تیری رضا واسطے عمل کیتا ہے اللہ تیری رضا واسطے رب تے گھر دی صفائی کیتی ہے اللہ تیری رضا واسطے تیرے گھر کے اندر پیسے دیتے نے اللہ تیری رضا واسطے کہ تیرے گھر کے اندر سامان لے کے دیتا ہے ربنا تقبل منا ربنا تقبل اللہ میرا عمل اپنی بارگاہ دے اندر قبول کر لے اللہ میرا عمل اپنی شرف قبولیت دے نال نواز دے حضرات زی وقار عمل کر کے فخر نہیں کرنا عمل کر کے مان نہیں کرنا رب تے کولو دعا کرنی ہے انکا انت السمیع العلیم رب تے کول حضرت ابراہیم نے دعا کیتی ہے بیت اللہ دی تعمیر پھر کی کہنے ربنا وبعث فیہم رسولا اللہ تعمیر کرن والا میں اللہ تعمیر کرن والا میں تیرا خلیل اللہ ماں اللہ مزدوران دا کم کرن والا اسماعیل ذبیح اللہ ہے اللہ اس بیت اللہ دی آبادی واسطے اپنا نبی محمد الرسول اللہ بھیج دے حضرات زی وقار وقت گزریا ہے اللہ نے پھر انتخاب کیتے آمنہ دلال تے عبداللہ دی در یتیم شیمہ دیویر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ویکھونا پی ابام جنگل کے اندر تعمیر کیتی ہے دل کے اندر خیال اللہ اس گھر کے اندر کون آئے گا اللہ اس گھر کے اندر نماز پڑھن واسطے کون آئے گا اللہ نے فرمایا ابراہیم جتنا تیرا دل صاف ہے تیرے دل کے اندر جتنی تڑپ ہے اے دنیا تے کونے کونے تو لوگ چل کے آنگے جڑے آ جانگے تو واپس جانگے تڑپتے رہنگے تے جڑے نہیں آنگے ساری زندگی ترستے رہنگے اللہ مینوں اور تہانوں بار بار اپنے گھر بیت اللہ دی زیارت نصیب